اچھا، تیری مہربانی، ہن نہ کہیں، کچھ وی نہیں۔ کچھ وی نہیں۔ او بڈھیاں کتھے ای اوئے؟ اوہ اپنے بندے کول گئیاں۔ ایہہ بندہ۔ اچھا۔ اوہناں نوں کہو نا کوئی اجازت لے کے تے ایس بندے کول آ جان۔ اچھا، اچھا۔ پترا، بڈھی بلا، کتھے؟ بیگم! اوئے میرا دولہا کتھے وے؟ ہائے میرا دولہا کتھے وے؟ بچہ، او بچہ۔ ابا! ابا! بچہ کتھے او؟ انج نہ کاکا، ابا۔ اوئے، نونہہ ہے میری۔ جی بیٹا۔ جنا مرضی ہس، کچھ وی نہیں۔ امی جی۔ ہاں جی۔ ایہہ کی مطلب کچھ وی نہیں؟ پتر۔ مذاق کر۔ مذاق کردا ہے۔ مذاق کر رہیا، مذاق۔ منڈا بڑا زہریلا ہے میرا۔ نہیں، نہیں، نہیں۔ ہیں؟ میں ڈنگ مارن جانا۔ ہاں۔ کچھ۔ ابا۔ اچھا، ہاں۔ ایہہ کی ڈنگ مطلب؟ پتر، ایہدے کول اوہ لڈو اے جیہدے چ سپ والی سائیڈ نہیں ہیگی۔ او ہوئے، میری دوجی بڈھی۔ اوئے، اوئے۔ بیگم! میں کہیا مینوں وی بلا لو۔ صدقے جاواں، اندر آ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیہڑی آندی ایتھوں ایتھے ابا دبیا۔ بیٹھو، تشریف رکھو۔ اچھا۔ گھبراؤ نہ۔ ہاں جی۔ کچھ وی نہیں۔ گھبرائی کی ہوئی؟ سمجھو ماں پیو دے گھر ہی آئیاں جے۔ ایہہ ماں، ہاں، تے ایہہ پیو۔ ہاں، ہاں، ہاں۔ تے کڈھ دیسی گھیو۔ میں کہیا جی، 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 جی۔ ایہہ کیوں رو رہیا ہے؟ ایہہ کیوں رو رہیا ہے؟ ہاں جی۔ ایہہ وی کچھ وی نہیں۔ ایہہ تینوں بھل۔ بیگم۔ ہاں جی۔ کوئی ڈیمانڈ ہووے تاں دس دیو۔ میں کہیا تسی ہے ہی کچھ نہیں تے میں کی ڈیمانڈ کراں؟ تسی؟ میں ہار منن والیاں چوں نہیں۔ اے شہزادی۔ ہاں جی، تسی کچھ وی نہیں نا؟ ہاں۔ تے میں بہت خوش ہاں۔ آ شہزادی جی لے، کسے دی بھین نوں انج دا ہی ہونا چاہیدا سی۔ آ شہزادہ۔ آ میرا ویر شہزادہ۔ اے بستی والی گل اے، بے غیرتا، بستی والی گل اے۔ چڑیاں ناساں والیا۔ اوہدا غیرت نال کوئی تعلق نہیں۔ اچھا، اچھا۔ چھڈ دے۔ بس! میرا اعلان ہے بھنوئیا صاحب۔ جی۔ سب توں پہلے تسی ایہدے کمرے جانا ہے۔ اچھا، ایہہ تے تسی باہر بہنا ہے۔ کمرے چ تے میں چلا جاواں۔ ہاں۔ پر ڈیمانڈ کی ہے تہاڈی؟ پہلے سال ہی دو کتورے چاہیدے نیں۔ لکھ لعنت تیرے تے۔ کتورے نہیں ہونے۔ نہیں، نہیں۔ گھوڑا ہی خچر ہونے نیں۔ بس، میں کمرے چ ہاں۔ ٹھیک ہو گیا۔ چلو۔ او بھنوئیا جی، میں نہرو پار کھلوتے ہیں جی۔ سوری، مینوں بھل گیا سی کہ میرے اگے بھنوئیا ہے۔ معاف کر دیو۔ جی۔ بھنوئیا جی، گل سنو۔ جی، جی۔ جیلے کتی دی بھین دے کمرے چ نہیں، ہاں۔ پہلے تسی چھیدے پھنڈیر دی بھین دے کمرے چ جاؤ گے۔ اوئے شاہی محلے دے بدمعاش اوئے۔ چلو جی، تہاڈی سمجھ نہیں آن ڈئی۔ پہلے جاؤ گے۔ اچھا جی، تے کوئی ڈیمانڈ؟ ڈیمانڈ ایہہ ہے کہ سانوں وی نکا جیہا گھوڑا چاہیدا ہے۔ میں کہندا اوتھوں ریس کورس خرید لوو، تہاڈی مہربانی، ایدھر کچھ وی نہیں۔ بھینا، چھیتی چھیتی ماں بن۔ جیہڑی ایہناں دی دولت ہے، پھڑیے تے راہ پئیے۔ ٹھیک ہے، ہو گیا۔ میں جا رہیا ہاں بھینا۔ نکل جا سالیا۔ میری گل سنو ابا جی، اک منٹ میری گل سنو۔ Don't touch me. پھنسانا چاہتی ہو چلبل پانڈے کو؟ کیہڑا چلبل پانڈے؟ توں بہت وڈا۔ وے توں چلبل پانڈے، خانہ خرابہ، ڈوریمون آ۔ میں تیرا لحاظ کری جا رہی ہاں۔ تے اگوں چپ ہے، ہیں؟ چپ۔ سونے دا چین ہووے، ہائے، سونے دا چین ہووے۔ ہو کی اوہدی شان میں دساں، ہو جیہدا پتر حسین ہووے۔ تے کوئی وگدی نہر ہووے، تے رل کے دعا کریے، پاکستان دی خیر ہووے۔ خیراں ہن تہاڈیاں، جیندے وسدے رہوو، خوش رہوو، آباد رہوو۔ تسی خوش تے ساڈا پاکستان خوش۔ ہاں بئی یمن دیا کنجرا، کدھر آیا؟ تہاڈے ول آیا سی، تساں مینوں ٹائم دتا سی، کہندے تسی میرے ول آویں تے میں تینوں کم دواں گا۔ سالیا تتے آلو کھادے، آرام نال گل کر۔ کی کہہ رہیا؟ میں کہہ رہیا استاد جی، کم واسطے آیا واں۔ اچھا، قرارداں دا کم لوا دیاں تینوں؟ اوہ کیویں کرنا؟ ہاں؟ کیویں کرنا پئے گا؟ بس اوتھے چوڑیاں پاؤنیاں پیندیاں۔ یا بڈھی نوں پوا لئیں یا قرارداد اوتھے پوا لئیں، انھی دیا۔ اس توں علاوہ ہور کوئی ہووے؟ توں چھڈ دے ساریاں گلاں۔ آہ میرے بھرا کسے جذبے تحت بیٹھے نیں، کوئی جگت کر۔ ایہہ گھروں ہسن کھیڈن آئے نیں، کر جگت مینوں۔ پچھے سالے تسی کہندے سانوں چانس نہیں ملدا، کر جگت۔ ایہناں دا منہ ایویں لگدا جیویں گول پکھا ہوندا گھر چ۔ ایہہ کوئی نہیں ہسیا، ہسنے تے تیری جان میں چھڈنی۔ تے جنی دیر ہسے نا، توں جا نہیں سکدا ایتھوں باہر۔ چل۔ اچھا، سب توں پہلی گل ایہہ وے، ایہناں دا دادا فوت ہویا وا تے قبرستان بہہ کے سوراخ کڈھن لگ پیا وا۔ ملازماں ماریا چھاپا، کہندے، "ایہہ کی کری جان ڈیا؟" کہندا، "دادا میں دوزخ چ وڑ کے ہوا دین ڈیا، پتہ لگے جنت چ۔" صرف تیری امی دے دو واقف بیٹھے جیہڑے ہسن۔ ہسا، سارے ہسنے چاہیدے نیں، توں جا نہیں سکدا پتر اج۔ چل۔ اینی دیر بعد اپنے رشتے داراں چ گیا تے اوہناں نوں ملیا۔ اوہدا گھر رکھیا سی اک طوطا۔ طوطے نوں جا کہندے، "میاں مٹھو، چوڑی کھادی آ؟" کہندا، "نامراد، آپ کھادی آ؟" نہیں، ہور کر اک۔ ہور کر، چل، اچی آواز چ۔ پچھے تیکر آواز جانی چاہیدی سی۔ بھائی دی آواز آئی پچھے؟ ایتھے مرنا سی، نہیں، ایتھے۔ چل، جگت کر۔ ایہنے تاں بھائی قبرستان کڈھن ڈیا تے اپنا پچھے جا کے کڑاہیا رکھتا۔ میں پچھیا، "ایہہ کی کرن لگا؟" کہندا، "بھرا، میں چل چل کے تھک گیا، اوہدا تیل چینج کر لئیے۔" توں شعر سنا، فٹافٹ کر۔ ایہناں دی نویں نویں شادی ہوئی تے بیگم دوجے دن رس کے پیکے چلے گئی۔ اوہنوں منان گیا وا تے اوہ نہیں منی ہیگی۔ بعد وچ اوتھے نا شعر سنان لگ پیا۔ ہاں۔ کہندا، "ہم تو وفا کے عادی ہیں، قدم قدم پہ وفا کریں گے، بن کے فقیر تیری گلیوں میں تیری زندگی کے لیے دعا کریں گے۔" شعر ختم ہو گیا؟ ہیں؟ ہاں جی۔ اوتھے باہر جا کے بہہ جا۔ چل۔ میرا کوئی فون آوے تاں سننا ای۔ چل۔ لو جی، میں اس گھر دا نوکر ہاں تے جانی میرا ناں ہے۔ اک ساڈا صاحب ہے، اک بیگم صاحبہ، بہت اچھے نیں۔ اک اوہناں دا بیٹا ہے اکلوتا، اوہدی شادی دا رولا پیا۔ اوہ کہندی میں بھین گھر کرنی، اوہ کہندی میں بھرا گھر کرنی۔ ایسے گل دی گھر چ لڑائی ہے تے صاحب ساڈا بہت پریشان ہے تے تنخواہ مینوں 2 مہینے توں نہیں ملی۔ او کتھے مر گیا اوئے؟ آ گیا صاحب، آ۔ اوئے نوکرا اوئے۔ او جی صاحب۔ تیرا بیڑا تر جے کسے ویہلی عورت دیا بچیا۔ میں ویہلی؟ او کسے تھکی طوائف دیا بچیا۔ او کتھے مر گیا؟ سارا گھر لبھ ماریا تینوں میں۔ او کسے دادڑ پھادڑ ماں دیا بچیا، مطلب نوکر، نوکر۔ او میں تیرا مالک ہاں، تیرا صاحب ہاں۔ ہاں؟ او کسے آوارہ ڈین دیا بچیا۔ او رائیاں دی بیٹھک چ وڑ کے ننگی تار پھڑ کے جھٹکے لین والی ماں دیا بچیا۔ تے بے غیرتا، تیرا مالک آ، مالک نال انج بولی دا بے غیرتا؟ یاری دوستی وی تے ہے نا۔ کاہدی یاری دوستی؟ تنخواہ دیو مینوں، تنخواہ کیوں نہیں دیندے؟ او تینوں پچھلے مہینے تنخواہ نہیں دتی؟ او کوٹھے تے وڈا سپیکر رکھ کے فٹ پاتھ کر کے ایہہ سٹیپ لان والی ماں دیا بچیا۔ تنخواہ کر، تنخواہ، صاحب جی میں انج ہی کہاں، تنخواہ دے فیر مینوں، تنخواہ کیوں نہیں دیندا؟ او مالک نے ایڈا فری مینوں تنخواہ دے، 2 مہینے توں تنخواہ نہیں دتی، تنخواہ کیوں نہیں دیندا؟ مینوں تنخواہ دے، نہیں تاں دے تنخواہ۔ نہ رو، کتے روٹی نہ پوا دیں۔ روٹی نہ پوا، تنخواہ دے مینوں، تنخواہ کیوں نہیں دیندا؟ ایتھے نوکر۔ 2 مہینے توں تنخواہ نہیں دتی۔ روئی جانا، بھین دوڑ گئی او۔ کل روندے آ۔ توں چپ، تیری واپس آ، نہیں۔ خبردار تے بدتمیزی کیتی۔ معافی دے دیو صاحب جی۔ بکواس کردا۔ اچھا، اک گل تے دسو۔ پچھو۔ تہانوں پنڈ بکری کیوں کہندے سن؟ او یار، بیوقوف بنا لیا پنڈ والیاں نے۔ ہویا کی سی واقعہ؟ او میں چون ڈیا ساں یار۔ چون نہیں ڈیا ہاں، ٹون ڈیا سی۔ او بے غیرتا، پٹھے پان گیا ساں۔ تے اوہدے پٹھے کھچے گا فیر؟ لکھ دی لعنت تیرے تے بے غیرتا۔ مہربانی، صبح دی طلب ہوئی، کسے نے لعنت نہیں پائی۔ اگے تھوڑی پئی آ بے غیرتا۔ او گل سن پتر، اوہنوں ٹاہلی نال بنھن گیا ساں۔ لتاں۔ لتاں؟ کیہڑیاں لتاں؟ بیڑا غرق ہووے، اوہدیاں مینگناں بند کر دتیاں سالے نے۔ کیہڑی مینگن؟ بے غیرتا، او مذاق کرن ڈئی دنیا۔ بکری۔ نہیں کہنا۔ بکری۔ نہیں کہنا۔ بکری نہیں کہنا۔ کہندے باری برسیں کھٹن گیا تے کھٹ کے لیاندی تکڑی۔ تہانوں تہاڈی ماں دی قسم لوے، کہو اک واری بکری ذرا۔ بکری۔ آ بکری۔ تاں نہیں کہنا تینوں۔